آخر ما هو بآخر. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ نے جدو جناب آدم نو پیدا فرمایا خبرہ بنبیہ اللہ نے حضرت آدم نو بنی ہی حضرت آدم دے پتراں دی خبر دیتی اولاد دی خبر دیتی تے بنی ہی اولاد دی خبر دیتی فجعل یرا فضائل فضائل بعدہم علی بعد حضرت آدم علی نبی نام علیہ الصلوۃ والسلام نے بعض تے فضائل بعض تے دیکھنا شروع کیتے فرآتون ساتعا فی اسفلہم چھتی چڑھنے ہے آدم نے ایک نور چمکتا ویکھیا کی ویکھیا استاد تشریف فرما نے اے جڑے علامہ دی کتاب میرے ہاتھ وچ سیرت دی معتبر کتاب ہے سارے لوگ کی حوالے دیندے نے حضرت آدم نے کی ویکھیا او کی ویکھیا بول دے کی ویکھیا نور ویکھیا چمکدا ہویا نور ویکھیا فقال یا رب من ھذا یا اللہ اے کون اے کون ملا بولیا تسی اج سارے نبیوں نو بتائی سارے رسولوں نو بتائی پھر حضرت آدم نو بتائی تے پوچھیا کیوں یا اللہ اے کون ہے او میں کہ بڈا جی اے دل دی تختی تے جڑا زنگ چڑھ گیا ہے کسے فقیر دے بوے تے جا کے کسے سنی آدم کولو اے دا زنگ دبا تے میرے جواب دی ضرورت نہیں پوے گی تیرا اندر دا مفتی جواب دے گا سوال کیوں کیتا سوال کیوں ہو سوال کیتا یا ربی من ھذا اے کون اے کون میں کہ بول دی اگر ہر سوال اج میں علم دی دلیل ہے پھر پوچھو نا ماجدہ سمہ ماجدہ اللہ کے بارے کی آکھیں گا اللہ پوچھے وما تلک بیمینک یا موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے کی آکھیں گا کہ اللہ نو ماد اللہ پتہ نہیں سی اللہ کریم ماد اللہ جاندا نہیں سی پتہ تے ہے سی پھر پوچھیا کیوں نو علی دی سمجھ نہیں آئی پوچھیا کیوں موسیٰ تیرے دائیں ہاتھ وچ کی ہے پوچھیا کیوں اس واسطے رب کریم دسنا چاہتا سی جڑی سوٹی میرے نبی دے ہاتھ نال لگ جائے اودی شان بد جاتی ہے موسیٰ دسن گے کہ اللہ میرا سوٹا ہے یا آسا یا اے میرا آسا ہے میں سوٹا رکھا سوٹا بھی مکہ شریف
زبیری دہ جڑی 38 سال پرانی پالس بھی میں مکہ شریفوں کروائی ہے، سوٹا رکھے ہے یہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے ہیں، تو پھر سوٹا بھی دلانا پڑتا ہے، توجہ ہے؟ اللہ پوچھے آؤ موسیٰ تیرے ہاتھ جگی ہے، موسیٰ علیہ السلام نے جواب دیتا اور سوٹے کی شان یا ربی من ہادا، اے کون؟ قال ہادا نبی کا احمد، قال ہادا نبی کا احمد، ایک اور بھی گل آ گئی سامنے، حضرت آدم نو پیدا فرمایا، انہوں کی اولاد وچوں جن نبی ہونے ہیں انہوں نے بھی کھایا، انہیں فضائل ویکھنا شروع کر دیتے، نور چمکنا ویکھیا، آخیا کون ہے؟ اللہ نے فرمایا قال ہادا نبی، 40 سال بعد کی گل ہے، 40 سال بعد کی گل ہے، آدم نو پیدا فرمایا، آدم علیہ السلام نے نور ویکھیا، اللہ نے فرمایا قال ہادا نبی احمد، اے آدم اے تیرا نبی احمد ہے، فرمایا اے آدم تیرا نبی احمد ہے، بہو با اول و آخر، اے اول بھی ہے آخر بھی، علامہ اقبال بولے نگاہ عشق و مستی نگاہ عشق و مستی میں وہی وہی استاد صاحب دے علامہ اقبال دے کلام دے حافظ کہ میں جڑا پہ پڑھنا نا تسی توجہ رکھنی، اقبال لکھا علامہ محمد اقبال رحمت اللہ تعالی علیہ نبر اللہ مرتبہ وتعالی اللہ درجاتہ، آپ پہ لکھ دیں نگاہ عشق و مستی، عشق بھی ہو پہ اس عشق کے مستی بھی ہو پہ، اے دوجہ ہوں نہیں سمجھ ہوں نہیں جنہوں عشق دے پاڑے پڑے ہی کوئی نہیں جڑے عشق آلے پاسے گئے ہی کوئی نہیں، اللہ ما فرمو دنے نگاہ عشق و مستی وہی تھوڑی جی ڈیلے کر کا تھا، وہی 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 نبیاں تو سیاست کرنا، میں اگلی حدیث پاک بھی پڑھا لگا، حاکم طبرانی نے حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ نے آپ کو روایت کی تھی، عن عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیث پاک میں اپنے انداز پر پڑھ سبحان اللہ میں اپنے انداز،
لما اقترف آدم الخطية قال يا ربي أسألك بحق محمد لما غفرت لي قال وكيف عرفت محمدا قال لأنك لما خلقتني بيدك ونفخت في من روحك رفعت رأسي فرأيت على قوائم الأرش مكتوما لا محمد کرم شاہ موجود ہے حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ نو فرماؤں دے نے جنہوں میرے سونے محمد دی ولادت ہوئی صلی اللہ علیہ وسلم میں کعبۃ اللہ شریف دے وچ موجود ہاں میں ویکھیا پہلو سجدہ کراؤندے ہن اج سجدے پہ جہاں سجدے کراؤ شریف میں کیا جڑے مشرکان دے معبود ہن وہ سجدے چ پے ملاد شریف نال شرک نہیں ہوتا بلکہ توحید دا اعلان ہوتا ہے سارے دے سارے اس پت سربا سجود ہو گئے نبی پاک دے دادا جان سید عبد المطلب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں کعبے دی دیوار وچوں آواز سنی کوئی کعبے جی دے من لے ملا میرا بیڑا ترے کعبے جی دے من لے توحید دا مرکز ہے کعبے شریف دی دیوار وچوں آواز آئی کی آواز آئی توجہ آواز آئی ولید المصطفیٰ ولید المصطفیٰ توجہ ہولی بولے جی ہولی ولید المصطفیٰ والمختار والمختار الذي تحلق بيده الكفار کعبے دی دیوار وچوں آواز پئی ہوندی اے اوے جو پیدا ہویا اے اج اودا میلاد ہویا اے جڑا مصطفیٰ وی اے مالے مختار وی اے کعبے دی دیوار وچوں آواز آئی اج آن والا مصطفیٰ وی اے مختار وی اے او جڑا پیدا ہوندے او مختار اے اودی جوانی چوں اختیار دا عالم کھیے وے گا ظاہر نبوت پاک ملن تو بعد اختیار دا آدم کھیے وے گا او کڑے چکرا دی پیا اے مولوی حبیب پوری کائنات دا مالک و مختار بنا کے بھیجا ہے کعبے دی تے مان لے کعبہ شریف دی مان لے سلطان صاحب بن کر چھڈی ای فرماندے نے تم میں کدی
تربوز نہیں جھیڑے کہ پاوے توڑ مکیلے جائیے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لما طرف آدم الخطیعت جدو حضرت آدم علی نبی علیہ السلام کو خطا درد ہو گئی لگدش ہو گئی قال یا ربی اسألک بحق محمد حضرت آدم آدھے نے اے میرے رب اسألک بحق محمد یا اللہ میں تیری بارگاہ سوال کرنا ماں جو ہے او بابا جی آدم علی نبینا علی صلاۃ السلام کے بیاخد میں اسألک بحق محمد یا اللہ سوالی میں تیرا وسیلہ محمد دا سوال تیری بارگاہ اسألک بحق محمد سونے محمد دا واسطے صلی اللہ علیہ وسلم ما فرما دے اللہ نے فرمایا کیف عرفت محمد محمد نو آدم کیویں پہچانے ہوں قال من ھذا دا جواب دے سبحان اللہ کیویں پہچانے ہوں توجہ ہے قال لانک لا
فلما خلقتني بيدك ونفخت في من روحك رفعت رأسي فجعلت على قوائم الأرش مكتوبا أرجيت ما لا میں کی کیتا میں سر چکیا فرائی تو اللہ قوائم العرش مکتوبا میں عرش دے پایاں تے لکھیا دیکھیا کتھے عرش دے پایاں تے لکھیا دیکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ ہلے اور کوئی نبی نہیں حضرت آدم علیہ نبی نے والے سنا حضرت آدم آدھے نے میں ویکھیا عرش دے پایاں تے لکھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں محمد اللہ دے رسول ہیں میرا نبی تو بھی رسول ہے فقلت انک لم تضف الى اسمک الا احب الخلق الی عرض کی تھی مولا فقلت انک لم تضف الى اسمک اے میرے مولا تو اپنے نام دے نال جدا نام جوڑ کے لکھیا ہے مینو پتا چل گیا کائنات وچ کوئی بھی ایدے ورگا تینو پیارا قال صدقت يا آدم بدولا محمد ما خلقتك اے آدم سچا کی آئی سنیا میں نے پتہ لگ گیا بھی نہ دے نال نہ جوڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ نال محمد صلی اللہ علیہ وسلم میں نے پتہ لگ گیا کائنات دے جے دے ورگا تینوں پیارا اے دے ورگا حبیب ہے اے دے ورگا محبوب ہے کوئی نہیں اللہ نے فرمایا آدم سچ آکھے تعالی صدق اے آدم سچ آکھے لو لا محمد ما خلقتک اگر محمد نو بنانا نہ ہوندا میں تینوں پیدا نہ کرنا سبحان اللہ ہن قصوری دے جڑے شعر نے پھر اوتے پڑھنے بہت شان ایسے رب نے اللہ محمد علی دے حضور قصوری کیا دینے میں کچھ بھی میں سب کچھ ہاں میں تیرا صدا سینے تے لا کے بولو میں سب کچھ میں تیرے
رسول اللہ تیرا میداد میں کیوں نہ مناما. حضور دے غلاموں حضرت غازی مختار حسین قادری ایک شخصیت دا مسئلہ نہیں، ایک فرد دا مسئلہ نہیں، ایک ذات دا مسئلہ نہیں، پورے دین دا مسئلہ. حضور دی عزت پورا دین ہے، جنوں نبی پاک دی عزت دا پاس نہیں، پاویں متھے تے محراب پہن، گوڈے بھی ویڑے، تسبیحاں بھی رول لے، باقی سارا کچھ ہوئے، حضور دی عزت دا پاس نہیں، مسلمان ہو نہیں سکتا. حضور دی عزت پورا دین ہے، اے کلے ممتاز حسین قادری دا مسئلہ نہیں. حضرت غازی ممتاز حسین قادری نے اللہ توفیق دیتی، انہاں نوں اللہ توفیق دیتی اور محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس واسطے چنیا. اے مقدرہ دی گل ہوندی ہے بھلے، او ہر ایک دے مقدرے چ نہیں، اے مقدرہ دی گل ہے. آ ویکھو نا، اج دا نوجوان کہندا حضور اے سمجھ گیا، استاد کرامی اے سمجھ گیا کہ جے تے پیراں تے مولویاں کولوں سلیوٹ کروانا ہے تے پھر نبی دی عزت دی حفاظت کر لے. سبحان اللہ. اج مشائخ، علماء، شیوخ الحدیث، محقق، مدقق، مفسر، جنہاں 50 سال حدیث پاک پڑھی تے پڑھائی، تفسیر پڑھی تے پڑھائی ہے، اج وہ غازی نو سلام تک کردے نے. غازی کوئی مدرس نہیں آئی، غازی کوئی محقق نہیں آئی، غازی کوئی مدقق نہیں آئی، غازی کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دا کوئی عالم نہیں آئی، غازی کی آئی؟ ایک عام کانسٹیبل ہے جی. اے سارے کیوں کا سلام پیش کر دے غازی صاحب نو سلام پہ پیش ہوندے نے، کدی مستر پاک، کدی ناصر پاک، پوری عالم اسلام وچ بھی گل ہو رہی ہے، عالم اسلام وچ، پاکستان وچ ہو ہی رہی ہے نا، اے نہیں کہ صرف پاکستان وچ، پورے عالم اسلام وچ جتھے جتھے حضور دا غلام بستا ہے اوتھے اوتھے غازی ممتاز حسین دی گل ہوندی پئی. سمجھا گئی؟ تے بس یہی ہے کہ جے انہاں پیراں تے علماء کو سلام کرانے ہیں نا، پھر نبی دی عزت دا پہرے دار ہو جا، حضور دی ناموس دا پہرے دار ہو جا. ہن سانو ایڈی سعادت نہیں، ایڈے مقدر تے نہیں ساڈے چنگے بھائی، اساں قربان ہو جاویے، سانو اللہ منتخب فرما لے، دعا تے کرنے ہاں سونا رب اپنے نبی دی ناموس واسطے قربان ہون واسطے منتخب فرما لے، پر ایڈے مقدر ہلے چنگے نہیں جن منتخب کیتا سو دے واسطے کھلو تے سکنے ہاں نا. سبحان اللہ. اٹی نال یوسف خریدے نہیں جاندے، اٹی نال یوسف خریدے نہیں جاندے، خریداراں چ نام تے آ جاندا ہے. چلو ایڈے مقدر تے نہیں کہ قربان ہو جاوی ہے، جنہیں قربانی دتی ہے او دے عاشقاں او دے جان سارا وچ نام تے آ جائے گا نا. سنیا تیرے غلام واسطے کھلوتے تے رہے ہیں. سبحان اللہ. غازی تے اج وی دیالے جے نالا پی لاندا ہے، میری ہر تقریر دا انڈے سے شیر دے ہوندا ہے، حضرت غازی صاحب دے اج وی ای نالا پی لاندے نے، صدا وسی دا لبے تیرا دمالا یا رسول اللہ سونا اپنے کریم محبوب دے صدقے نال میری تہاڈی حاضری قبول فرمائے. میرے بھائی جان نے، میرے بچیاں، میرے بیٹیاں،
بڑے پیار نال بڑی محبت نال ہر سال دی طرح اس سال بھی یہ پروگرام سجایا. اللہ کریم اپنے کریم محبوب دے صدقے نال انہاں دے اس کوشش نو اس سعی پیغام نو اللہ اس کاوش نو قبول فرما کے انہاں واسطے بھی ساڈے واسطے بھی وسیلہ بخشش اور ذریعہ نجات بنائے. اور اج تے پھر سونے تے سوال